اہل بیت دے بارے کسے دا کوئی ذہن غلط ہے تے او اصلاح کرے، لیکن دسدے ہی نہیں۔ آ ساڈے بیلی سنی نہیں پتہ لگدا سنی ہن کہ شیعہ ہن۔ اج ایہہ حالت عوام دی ہوئی پئی۔ جے ساڈے رہبر صحیح دسدے تے اج ایہہ تے نہ ہوندا، کھرا پتہ لگدا پیا سنی۔ دبڑ کو سنی بنے پئے، نہ پتہ لگدا سنی دا نہ شیعہ دا۔ انے انار اللہ دا اکو جگا گل اے۔ میری گلاں سمجھ آندیاں پئیاں؟ ہک تے سانوں انہاں عقیدہ نہیں دسا۔ سمجھ آ رہی ہے کہ کون؟ جو پتہ نہیں خود نوں وی انہاں نوں پتہ ہے کہ نہیں۔ بس سر مل گئی، انہاں کن تے ہتھ رکھا تے قوم آکھا سہی سر بڑی ہے، بھاویں 70 وچھا ویچو، اونوں سڈو۔ کیوں عوام وچ گمراہی آئی ہے؟ عمل نہیں دسیا گیا۔ اس وقت عملی کوتاہی جیہڑی ساڈے چ ہے نا، قسم خدا دی، کفر، شرک تک ساڈے چ گلاں ہن۔ فحاشی، عریانی، بدمعاشی، راہزنی، سود خوری، شراب نوشی، قتل و غارت، کتے لڑاونے، ککڑ لڑاونے۔ واہ اچے رسول دی امت، لیکاں لائی کھلی ہے، لیکاں۔ ساڈا اسلام تے مسلمان نوں آپس وچ نہیں لڑن دیندا، توں ککڑاں نوں لڑا دتا ہے۔ کبوتراں نوں توں بھنگ دے ٹیکے ٹھوک تے 81 دیاں گولیاں تن تے اڈایا ای سویرے توں، بھئی عشاء توں پہلے نہیں لاہنا۔ ایڈی جندڑی بیچارہ او بھنگ پچائی کھلا ہے، نشے دیاں گولیاں پچائی کھلا ہے۔ پتہ نہیں او اللہ دی بارگاہ تہاڈی کیویں شکایت لیسی بھئی یا اللہ، ایڈی میری جان تے مینوں بیچارے نوں انہاں نشے تنے ہن۔ ایہو کرنا نبی دی امت، ایہو رہ گیا۔ ایسے گناہ نے آسمان پھٹدا، سکا باپ بیٹی نال گناہ کر رہا۔ اپنی ہی سکی بیٹی گناہ کر رہا۔ تے بارڈر پار دی گل نہیں، پاکستان دی گل ہے۔ سکا بھائی بہن نال گناہ کر رہا اور حمل ہو رہا۔ نیٹ تے اٹھا، ویڈیو پئی موجود، بیان پئے۔ ایہہ کم وی رسول دی امت کرنا کہ سکا بھائی بہن نال گناہ کرنا۔ مولوی 70,000 تے کھلو رہیا، قوم ایتھے اپڑائی۔ او جو دساں نہیں بیٹی دی عزت کی ہے، بہن دی قدر کی۔ سسر بہو نال گناہ کر رہیا۔ پتر پرنایا تے باہر رہندا تے او آیا ہے، 2 مہینے شادی کر تے مڑ پچھاں گیا، مڑ سوہرے تے نوہے تے لے جاندا تے لے آندا تے پیسے تے شہر تے گلی تے بازار تے ٹھک۔ سبحان اللہ۔ او گلو۔ سوہرا پیو نہیں، بہو دھی نہیں، گناہ ہو رہا ہے۔ الا ماشاءاللہ جے کوئی محفوظ رہے تے محفوظ۔ ماموں بھانجی دا گناہ ہو رہا ہے۔ اے سانوں ویکھ کے امریکہ دے کافر مسلمان ہوسن، کلمہ پڑھدن، سانوں ویکھ کے۔ او کیڑا کم تیرا ویکھ کے او لا الہ پڑھ کے اسلام وچ آوسن؟ شراب مسلمان پیوے، سود مسلمان کھاوے، دھی اپنی نال بدکاری مسلمان کرے، بہن نال کرے، بھانجی نال کرے، بھتیجی نال کرے، مرید مریدنی نال، پیر کرے، استاد شاگردنی نال کرے۔ سانوں ویکھ کے کافر لا الہ پڑھسن؟ او ٹر گئے۔ معین الدین چشتی اجمیری، جنہاں نوں تکدیاں 90 لکھ لا الہ پڑھ کے اسلام وچ داخل ہوندا سی، او ٹر گئے۔ گل گئے، گلشن گئے، دھتورے رہ گئے، عقل والے ٹر گئے، بے شعورے رہ گئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایمان نال دسو، جدوں سوہرے اپنی دھی نوں، نوہہ نوں ہتھ پایا ہونا یا باپ اپنی بیٹی نوں، بھائی بہن نوں، عرش ہلیا ہونا کہ نہیں؟ زمین ہلی ہونی ہے۔ ہن وی پچھلے دناں زلزلہ آیا۔ کیوں آ رہے ہیں زلزلے؟ اساں ہتھ ہی اینا چایا خدا دی اس دھرتی تے، جرم ہی ایسا کیتا ہے کہ دھرتی ہن کمبدی۔ کیڑا ضلع جتھے خبر نہیں لگدی روزانہ، ایڈے 4-4 سال دے بالاں نال گناہ ہو رہا۔ 4، 5، 7، 8، 10 سال دی بچی سڑک جاندیاں، راہ جاندیاں پھڑنا، اونوں گناہ کرن توں بعد قتل کرنا ہے۔ کبھی مانسہرہ، کالام، سوات، کشمیر، پشور، پنڈی، قصور، لاہور، ساہیوال، ضلع کمالیہ، فلاں فلاں۔ اے میں جھوٹ بول رہا؟ توں کدے نہیں سنی؟ جو گفتگو میں کر رہا، توں کدے نہیں سنی؟ سسر بہو دا گناہ کونی سنیا؟ او بول تاں سہی گنگا۔ حالات ایہہ نیں، امت ہو گئی برباد، گئی اجڑ۔ رہبر دسدا نہیں۔ ہن پیر آہدا جے میں آہنا مرید نوں سود نہ کھا، تے میرے سارے مریداں دے کم وڈے وڈے شہر سود دے نیں، تے جے میں آہنا سود نہ کھاؤ، تے میرا کٹا وی گیا، بکرا وی گیا، ککڑ وی گیا، خرگوش وی۔ تے عالم آہدا جے میں انہاں نوں آہنا شراب نہ پیوو، دھیاں اپنیاں، ساڈیاں بیٹیاں مسلماناں دیاں نعوذ باللہ کنجریاں نہیں، کنجریاں نہیں۔ میں انہاں نوں آہنا نہ نچاؤ، اپنیاں عزتاں اپنی بیٹے دی شادی تے نہ نچاؤ، نہ مسلماناں دی عزتاں نچاؤ۔ آپاں کنجر نہیں، نہ نچاؤ، حرام دا کم، بھیڑا کم۔ جے عالم میں انہاں نوں روکنا تے میری 60,000 فیس ہے، دوبارہ انہاں مینوں سڈنا ہے۔ او مڑ نہیں رکیندے، نہیں رکیندے تے ایہہ چن نت چڑھے کھلے ہوندے نیں۔ جے ایہہ روکن والے ہوندے نا رہبر، قسم خدا دی، دو طبقے پیر تے عالم ٹھیک ہوندے، نبی دی امت خراب نہیں ہوندی۔ امت وی ٹھیک رہوے ہا، اتے بادشاہ وی ٹھیک رہوے نا، تلے عوام وی ٹھیک رہوے ہا۔ ایہہ رہبر ہوئن گمراہ، انہاں رہبراں پیسے دا لالچ کیتا ہے، گڈی دا کیتا ہے، پراڈو دا کیتا ہے، پیسے دا کیتا ہے، نبی دے دین دا فکر انہاں نہیں کیتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ تے میں خالی نہیں بول رہیا، میرا پیر باہو وی بولا، سناواں؟ صدقے جاواں، قسم خدا دی، مت آکھیں مولوی بول رہیا نا، جھنگ دا فقیر وی ایہو جہا بے ضمیر رہبر دے بارے جیہڑا رسول اللہ دے منبر تے بہن والا، باگ ڈور رسول اللہ دی امت دی جیہدے ہتھ آئی ہے، رہبر، رہبری کر رہیا رہبر، ایہو جہا دے بارے جیہڑا بے ضمیر، دین فروش، دغا باز، پیسہ تے وکن والا، مک مکا کرن والا، پیسہ دیوے گا تے میلاد پڑھے گا، 60,000 اکاؤنٹ چ آئے گا تے میلاد تے مولا آئے گا جی، نہیں آئے گا تے ایہہ وی نہیں آئے گا۔ ایہو جہے ظالم دے بارے ساڈا پیر باہو بولیا ہے، فرمایا، او اللہ پڑھیو پڑھ حافظ ہویو، نہ گیا حجابوں پردہ۔ ہو پڑھ پڑھ عالمی او بیلیا فاضل بنیو، طالب ہویو زر دا۔ ہو لکھ ہزاری او کتاباں پڑھیاں، ظالم نفسی نہ مردا۔ ہو باج فقیراں او کسے نہیں او ماریا، باہو ایہو چور اندر دا۔ سلطان فرمایا، باج فقیراں کسے نہیں ماریا، چور اندر دا جیہڑا وچ بیٹھا ہے، نفس امارہ، اے انسان دا شیطان نال وڈا دشمن بیٹھا وچ، اینوں اللہ دا فقیر مار سکدا ہے، پیر باہو جیسا، سید مہر علی جیسا، بابے فرید جیسا۔ صدقے جاواں، اج دا نہیں رہبر مار سکدا۔ اے نفس جیہڑا بیٹھے آہندا پراڈو تھلے ہووے، گل بنے گی، 60,000 فیس لے لے تے بنگلہ بن جاوے گا۔ تاں کر کے امت برباد ہے، رہبر حق دسدے نہیں۔ حاجی صاحب، اے مجمع والے نوں دسو، تساں میتھوں ٹائم لیا، میں تہاڈے کول کتنے پیسے منگے؟ 10,000 فیس منگی ہے؟ 15,000، 7,000، کوئی گل کیتی ہے پیساں دی تہانوں؟ ہن اشتہار والاں توں تساں آپ پچھ لو، جیہڑے لا گئے، جیہڑے پنڈ والے، بھئی تساں کتنے مکے نیں؟ تے آ خطاب ہی اوندے نالوں چنگا کر جاساں، تن تے۔ تینوں حق دس جاساں، غیرت، حیا، نیکی، گناہ دس جاساں، تے او نہیں دس جاندا۔ اس کن تے ہتھ رکھنا ہے تے سر مارنی، توں پٹھا پوسیں۔ واہ۔ توجہ ہے؟ او بولو تے سہی۔ ہاں، میں گولڑہ شریف دی نگری دے فقیر شاہ عبدالحق، میں انہاں دی بیعت ہاں۔ خواجہ نصیر دے چاچا جان سن، امام الاولیاء سن، میں انہاں دے میں ہتھ وچ بیعت ہے۔ ساڈے مرشد کریم وی مستغنی بے پرواہ سن، اساں وی الحمدللہ دین دا سودا نہیں کرنا۔ چوری ڈاکہ کر لیسوں، دین تے ڈاکہ نہیں مارنا، دین دا سودا نہیں کرنا۔ توں کو میرے کول جناب میں رقبہ لے رہیا جو میں تینوں آکھاں 70 رکھ ایتھے، تیرے ناں رجسٹری کرنی۔ آ بھولے جٹاں، آ جٹاں، آ بھولے۔ تانوں پیر ہی جناب رڑکی کھلن تے ملا ہی تینوں رڑکی کھلائی جناب، دوئے ہتھ تینوں لگا کھلائی۔ کدان تاں اونوں آکھیں، فون تے آکھسیں تیڈا ٹائم لاونا اے، او کہسی 60,000، اونوں آکھ منڈی دا سنڈا اے۔ میں مولوی سڈدا پیاں، میں داند سڈدا پیاں؟ توجہ ہے؟ جیہڑے ناراض ہو، سبحان اللہ آکھو۔ جیہڑے راضی ہو، دب تے آکھو۔